دعا نادے علیاً مظہر العجائب تجد ہون لکا فی النوائب کل ہم وغم سینجلی بے علیٍ بے علیٍ بے علی اللہم انی اسألکا بحق معصومہ فضہ صلوات اللہ علیہا آسن فی ازائل حسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بحق ظہور الحجت قائم آل محمد علیہ السلام یا والی خرسان بحق معصومکم صلوات اللہ علیہا اللہم صلی علی یا علی ابن موسیٰ الرضا علیہ السلام اللہم صلی علی یا عقیلۃ القریش یا ملکۃ الشام یا ام المصائب یا مرحومۃ المسرت سیدہ علیہ بنت علی ابن ابی طالب علیہ السلام دعا ہے تمام ازادران مظلوم کربلا دا صف ماتم تے ٹرایا علماء و ذاکرین دا خطاب میں حقیر دی گداگری سادات ازام دی پر خلوص صف ماتم بچائی سخی حسین بادشاہ اپنی بارگاہ قبول و منظور فرمان سادات دے ویڑیاں دے وچوں جتنے بزرگان نوجوان دنیا تو چلے گئے مالک کائنات انہاں درجات بلند فرماویں پاک مالک کائنات سادات ازام دے ویڑے وسن بانیانو مولا رضا بادشاہ اپنے خزانے چو رزق کثیر عطا فرماویں باہر میں آقا دا جلد از جلد ظہور ہوئے اس وقت تک کسے عزادار نو موت نہ آوے جس وقت تک اس مقام دی زیارت نہ کر لوے جتھے 17ویں قدم تے راہوار نو پتہ لگا میری زین دا وارث لہ بیٹھا مل کے صلوات پڑھ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات الصلاة والسلام علی من کان نبینا آدم بین الماء والطین صلوات صاحب تاج والمراج والبراق والعلام اسمه منور مقدس مرفوع منقوش فی لوح والقلم بزہراء محمد المصطفیٰ صلوات الصلاة والسلام على سیدت الجلیلت المخدومت المعصومت المعظمت المقدست الکریمت صدیقت الکبریٰ عالمہ غیر معلمہ وسد ویلے وطن اتے تے کیتا مشورہ بھین بھرائے کیڑا مشورہ کیتا بی بی فرمیندے نے کی خرچے دین او بچاون دا وہ میں کون لکھ دے چانا زہرائے کیڑا خرچہ ہاتھ کم گئے ہاس جدوں لکھن لگئے تے شاہ بہن دی پاک ردائے میری سین دی آواز آن دیئے میری لکھ پیشی دربار دے وچ وہ جویں بچ دئی دین بچائے اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
انی تارکن فیکم ثقلین کتاب اللہ و اطرتی و اہل بیتی صلوات۔ پاک مالک کی کائنات تانوں کسے دا محتاج نہ کرن، کوئی علمی یا ذاکری دعویٰ نہیں، سادات دے دروازے دے جوڑے برداراں، بس زندگی دی بخشش دی خیرات جڑی دروازے سادات تو مل دی ہے۔ صادق آل محمد دا فرمان ہے کہ جدوں میں کوئی سید تو اڈے سامنے آوے نا تے درود پڑھو۔ کیوں؟ مالک دا فرمان ہے کہ اے وی اسے نسل دا حصہ ہے جدے تے درود خالق بھیجے ہے۔ غور ہے میرے پاس۔ اور صادق آل محمد دا فرمان ہے کہ جس بندے زندگی یہ ایک لقمہ سید نال بے کے کھا لے او دے اتے دوزخ حرام ہے، یعنی کہ مالک نے جنت اتنی سستی کر دیتی۔ سرکار عسکری بادشاہ دے دور دے وچ ایک بندہ ایدی تھوڑی جی اکیو گھٹاؤ اس صدات وچ وظیفہ تقسیم کر دو۔ ایک دن ایک سید دے دروازے تے گیا، او دے وچ دنیا دا ہر عیب آ، او سا کیا جا میرے دروازے تو واپس چلا جا، میں تیری خدمت نہیں کرنی۔ او ستا اس خواب وچ ویکھیا کہ رسول کائنات دی کچہری لگی ہے۔ او سوچیا اللہ دے نبی تشریف فرمانے میں سیداں دی بڑی خدمت کرنا تے پاک محمد مصطفیٰ میری بڑی عزت کرنا۔ او دروازے تے گیا تے پاک محمد مصطفیٰ فرمایا کہ جا دفع ہو جا، دور ہو جا۔ او سکیا مولا میں اتنی خدمت کرنا۔ سرکار فرمایا کل میرا ایک پتر تیرے دروازے تے گیا ہے۔ ہو سکیا مولا ان دے دنیا دا ہر عیب آ۔ سرکار فرمایا کہ انہاں دے گناہ جانن تے میں محمد جانا، تسی انہاں دا احترام کرنے، تواڈے تے احترام واجب ہے، تساں احترام میں محمد دی وجہ تو کر۔ سرکار محمد مصطفیٰ دا فرمان ہے کہ دو چیزاں تواڈے درمیان چھڑ کے جا رہے ہیں، ایک کتاب تے ایک اہل بیت۔ یعنی کہ پاک محمد مصطفیٰ نے ارشاد فرمایا ہے کہ ایک سامت چھوڑ کے جا رہے ہیں، ایک ناطق چھوڑ کے جا رہے ہیں۔ سامت قرآن ہے، ناطق ہے اہل بیت۔ یعنی کہ پاک محمد مصطفیٰ نے ارشاد فرمایا کہ جس شے دی تانوں سمجھ قرآن کو نہ آوے، میں تہاڈے واسطے 12 بولن والے قرآن چھوڑ کے جا رہے ہیں، جیڑی دی گل کتاب کو سمجھ نہ آوے او میری اہل بیت کو پوچھ۔ پاک محمد مصطفیٰ دا فرمان ہے کہ آؤ جی بسم اللہ، سیدزادہ تشریف لے آئے، بس انہاں دی پیش خانی واسطے جٹ گزارشات کرنیاں۔ بادشاہ میں کتنا پڑھ لوں نہیں تو سامر کرنا ہے تو میں اسے چھوڑ دوں، یہی تو گل ہے، تاہی تو پوچھنا پہ ٹھیک۔ مولا مظلوم کربلا تواڈی زندگی کرن۔ سرکار محمد مصطفیٰ دا ارشاد ہے کہ میری نبوت نو سمجھن واسطے، میری نبوت دی معرفت واسطے دو دلیلن، ایک سامت ایک ناطق۔ سامت قرآن، ناطق مولا علی ابن ابی طالب علیہ السلام۔ مولا فرمایا کہ علی دی امامت نو ولایت دی معرفت واسطے دو دلیلن، ایک سامت ہے ایک ناطق ہے۔ سامت قرآن ہے، ناطق مولا حسن نے۔ مولا حسن دی امامت دی معرفت واسطے دو دلیلن، ایک سامت ایک ناطق۔ سامت قرآن، ناطق مولا امام حسین۔ مولا امام حسین علیہ السلام دی امامت دی معرفت واسطے دو دلیلن، ایک سامت ہے ایک ناطق ہے۔ سامت قرآن ہے، ناطق مولا امام زین العابدین علیہ السلام نے۔ امام زین العابدین علیہ السلام دی امامت دی معرفت واسطے دو دلیلاں، ایک قرآن تے ایک مولا امام باقر علیہ السلام۔ مولا امام باقر دی امامت دی معرفت واسطے دو دلیلاں، ایک سامت ایک ناطق ہے۔ سامت قرآن ہے، ناطق سرکار صادق آل محمد نے۔ گل چلدی چلدی سرکار امام زمانہ تک پہنچی، خالق نو پتا کہ سامت دلیل قرآن بابا ظفر بادشاہ جی موجود ہے، ناطق دلیل حضرت عیسیٰ علیہ السلام نو خالق نے چوتھے آسمان تے غیب کر دیتا۔ ادو سرکار قیم آل محمد دا ظہور ہو سی، کتے ہو سی خانہ کعبے وچ ہو سی، خانہ کعبے دے اتے مولا غازی دا علم ہو سی، خانہ کعبے دے وچوں جڑی اذان ہو سی اندے اشہد ان امیر المومنین علی ولی اللہ پڑھیا ویسی۔ سرکار امام زمانہ دا ظہور ہو سی، نماز دا وقت ہو سی، ادو حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہو سی۔
سرکار امام زمانہ حضرت عیسیٰ علیہ السلام نو اکسن کہ تو اللہ دا نبی ہیں، اولی العظم ہیں، صاحب کتابیں، صاحب شریعتیں، اگو کھلو کے نماز پڑھا۔ حضرت عیسیٰ علیہ السلام اکسن کہ نہیں بطول دا بیٹا، اس وقت تو امام ہے، تیری اطاعت میں عیسیٰ تے واجب ہے۔ تو سا نماز پڑھو، سرکار امام زمانہ اگو کھلو سن، یا میں انجا کھاں کہ بطول دے پتر دا سر سجدے چو سی، مریم دے پتر دا سر بطول دے پتر دے قدمہ دے وچ ہو سی۔ میں آنا مسلمان حیا کر جدو عیسیٰ جیسا اولی العظم نبی علی دے باہر میں پتر نو نماز نہیں پڑھا سکدا، وقت مدینے دا سبزی فروش علی نو نماز کی میں پڑھا سکدا۔ صادق آل محمد دا فرمانے کہ جدو ساڑھے قائم دا ظہور ہو سی تے مالک بلان گے اپنے منن والے، اور مالک دا فرمانے سب تو زیادہ عیسیٰ دے منن والے ہو سن جڑے قائم دے ہتھوں تے بیعت کر سن۔ سائل نے سوال کیتا کہ مولا کیویں؟ مالک فرمایا کہ پوری مخلوق ویکھ رہی ہوئے دی، اور عیسیٰ دے منن والے آکھن دے کہ اے کونے جن دے قدماں وچ مریم دے پتر دا سارے۔ اور صادق آل محمد دا فرمانے جدو تھوڑے سر تے موت دی تلوار لٹک رہی ہوئے، کوئی توڑا پرسان حال نہ ہوئے، کوئی زندگی بچامن دا ذریعہ نہ ہوئے، مالک فرمایا کہ اس وقت دی حجت نو پکارو، لمحے چ توڑی مدد کرنگے۔ اور صادق آل محمد دا فرمانے کہ جدو ساڑا قائم بلا سی، مالک دا فرمانے سہل نے سوال کیتا کہ مالک دور دور لوگ راندے ہو سن، کیویں آسن؟ مالک فرمایا کہ جدو ساڑا قائم بلا سی، ساڑے من نالے ایک قدم اپنے گھر تو باہر رکھ سن، دوجا قدم مہدی دے قدم آئے چوسی۔ اور مالک فرمایا کہ یاد رکھو کچھ ہمارے ماننے والے ایسے ہوں گے جو اپنے بستر پہ سوئے ہوئے ہوں گے، ان کے بستر ان کی سواریاں بن جائیں گے، وہ امام کے قدموں میں پہنچیں گے۔ اور مولا دا فرمان ہے کہ کچھ ساڑے من نالے ایسے ہوں دے جن واسطے بادل بھیجے جان دے، او بادل تے سواری کر کے قائم آل محمد دے قدم اچ پہنچنا۔ سرکار صادق آل محمد تے سائل نے سوال کیتا کہ مولا قائم دا مطلب کیا ہے؟ مالک کائنات نے ارشاد فرمایا کہ ساڑے قائم دی ساڑے مہدی دی غیبت اتنی طویل ہوئے دی، اس واسطے سرکار نو قائم آکھیا گئے، اور جدو سرکار قائم آل محمد دا ظہور ہو سی تے اکثریت چ لوگ ایسے ہو سن جڑے امام دا انکار کر سن۔ کتاب دا نائے پرواز در ملکوت آقا خمینی دی لکھی ہوئی ہے۔ سرکار صادق آل محمد دا فرمان انہاں نوٹ کیتے کہ جدو قائم آل محمد دا ظہور ہو سی نا کم میں چاسن، بی بی مسومہ کم صلوات اللہ علیہ دی ذریعے قائم آل محمد داخل ہو سن، اگو ایک جماعت ملے گی، وہ جماعت آکھے گی کہ شہزادی کونین کے فرزند نعوذ باللہ آپ کے آنے کی ضرورت نہیں تھی، ہم دین کے معاملات بہتر چلا رہے تھے۔ اور قائم آل محمد دا سرکار صادق آل محمد دا فرمانے کہ وہ لوگ ہوں گے جن کی گردن پہ ہمارے قائم کی تلوار چلے گی۔ غور ہے میرے پاس؟ اور امام دیاں دو غیبتاں، جوانہ بزرگاں نو پتہ ہے بچیاں واسطے گالے، دو غیبتاں امام دیاں، ایک غیبت صغرا ہے، ایک غیبت کبرا ہے۔ یعنی کہ سرکار امام حسن عسکری علیہ السلام دی شہادت تو لے کے مولا دے چوتھے نیب دی وفات تک اے عرصہ بندہ ہے 72 سال، انہوں دینے غیبت صغرا۔ اس دور دے وچ نویب اربا دے کولو جڑے امام دے نائبان انہاں دے کولو مسائل پوچھے جاندے سن، اور وہ امام کو مسئلے پوچھ کے تے شیعہ نو دستے ہیں۔ دوسری سرکار دی غیبت ہے جنہوں دینے غیبت کبرا، یعنی کہ سرکار دے آخری نیب تو لے کے ہون تک جڑا وقت گزردہ پہ جدے اسی زندگی گزار رہے ہیں، اس نو دینے غیبت کبرا۔ ادھے وچ امام غیب نے، اور جڑا بندہ اس دور دے وچ امام دی زیارت دا دعویٰ کر دے، معصوم دا فرمانے کہ او دے واسطے غیبت ختم ہو جاندی۔ اور سرکار صادق آل محمد دا فرمانے جڑی آخری نیب دی توقیع ہے نا، سرکار قائم آل محمد نے آخری نیب نو خط لکھیا اور فرمایا کہ تو فلاں دن نو میرے کول آ جان، تیری زندگی ختم ہو جانی ہے، اور تیرے بعد جیڑا بھی نیابت دا دعویٰ کرے گا او جھوٹا ہوئے دا حرام زادہ ہوئے۔ لو آخری گل، عراق ایک جماعت ہے جڑی ہر وقت امام دے ظہور دی، بابا ظفر شاہ جی دعا مانگ دے،
وہ کوئی بھی کام کردے ہیں تو انہوں کو پوچھا جاندہ تسی کام کیوں کر رہے ہو؟ انہوں نے کہا جی اس واسطے کہ امام دا ظہور ہو جاؤ۔ کتاب دا نائے اثرات السوی، لکھن والے نے علامہ سبتین سرسوی۔ انہوں نے بشارت ہوئی کہ تسی جماعت دی وچوں ایک بندہ مقرر کرو، انہوں پتہ لگ جائے دا کہ ساڈا ظہور کیوں نہیں ہو رہا۔ انہوں نے ایک مولوی نے مقرر کیتا، عبادت کرن لگ پیا، گریہ کرن لگ پیا، رومن لگ پیا۔ انہوں بشارت ہوئی کہ فلاں گلی چے گھر ہے تے ان دے دروازے تے آ جاتے، انہوں پتہ چل جائے گا ساڈا ظہور کیوں نہیں ہو رہا۔ او دروازے تے پہنچیا، مخدون صاحب جدو دروازے تے پہنچیا تے ویکھیا کہ اندر ایک ضعیف ہے جڑی مسلح عبادت تے بیٹھی۔ توجہ ہے میرے پاس ہے، نعرہ مارن والیاں گلاں یقین کرو میں ہوندیاں نے، میری ہر سال ڈیوٹی ہوندی ہے، میں سبق بچیاں واسطے پہ پڑھنا کہ انہاں نوں قائم آل محمد دا پتہ چل جاوے، کیونکہ ساڈے وقت دے امام۔ وہ دروازے تے پہنچیا، ویکھیا کہ اندر ایک ضعیف ہے جڑی مسلح تے بیٹھی اور رو رہی، کول جوان بیٹی بیٹھی۔ اس دستک کیتی، اس آکھیا بھی ہو سکتا ہے کہ مولا نے ضرورت مند ہوون میں نے دروازے تے بھیجے ہو۔ اس دستک کیتی، ضعیفہ دروازے تے ہی اس پوچھیا تیرے رون دی وجہ کی؟ اس آکھیا میں زندگی دی ایسے لمحے پہنچ گئیاں کہ جتھے میں نے کوئی پتہ نہیں کدوں اللہ لو بلاوا آ جائے۔ جوان بیٹی ہے پریشان آ کو نیک رشتہ مل جائے تو میں اس فرض دے اتوں سب کو دوش ہو جاؤں۔ اس مولوی آکھیا کہ میرے تو اچھا رشتہ نہیں ملے گا۔ توجہ ہے میرے پاس؟ عقد ہو گیا، رات نو مولوی اپنے بستر تے پہنچے، دروازے تے دستک ہوئی، اس بستر تے بیٹھے ہیں، پوچھا کون؟ آواز آئی امام دا ظہور ہو گیا تے امام تینوں بلایا ہے، تینوں بلایا ہے۔ توجہ کرے، او سکیا کہ امام نو آکو کچھ لمحے انتظار کرن، جدو سکیا نا لمحے انتظار کرن، فوراں سرکار قائم آل محمد سامنے فرمایا تیرے تے لعنت ہوئے، تو ہی نہیں چاہتا کہ میرا ظہور ہوئے۔ یعنی کہ امام دا فرمان ہے کہ تسی دعا منگی کرو کہ مالک اسی تہاڈی کریمی دے طالب ہاں، ازمائش دے طالب نہیں، کیونکہ اسی انہاں دی ازمائش دے قابل نہیں، کریمی طلب کرنی چاہیے دیئے۔ اور سرکار دا فرمان ہے اگر اس وقت امام دا ظہور ہو جائے نا، فی الوقت امام دا ظہور ہو جائے، نماز دا وقت ہوئے نا، تو اس وقت امام اپنی جتی لا کے رکھن کے آکھن کہ میری جتی صاف کرو، اتھے امام دی جتی صاف کرنا نماز ہے، نماز پڑھنا نماز نہیں۔ صحابی رسول ابی بن کعب مسجد نبوی بے کے نماز پہ پڑھ دے، اللہ دے نبی نے آ کے بلایا، ایک واری نہیں 3 واری بلایا، یہ نماز پڑھ دا رہے۔ نماز تو فارغ ہو کے سرکار محمد مصطفیٰ دے کول آیا، سلام کیتا، مولا منہ دوجے پاسے کر لیں۔ اس ہاتھ بننے اس آکھیا مولا کو غلطی ہوئی ہے، صحابی رسول مسجد نبوی تے پڑھ دا نماز پہ ہے، بلامان آلا محمد مصطفیٰ ہے۔ اس آکھیا مولا میرے کو غلطی ہوئی ہے، سرکار فرمایا میں تینوں بلایا نا۔ اس آکھیا مولا میں نماز پہ پڑھ دا، سرکار فرمایا تین نماز یاد ہے، جس تین نماز دا حکم دیتا ہے او یاد نہیں، جس تینوں نماز دا حکم دیتا ہے او یاد نہیں۔ اس آکھیا جی مولا دسو تسی پھر میری نماز دے بارے حکم کیا میں کراں کی؟ مالک فرمایا کہ میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت بھی دوبارہ کر تے نمازاں زندگی دیاں ساریاں دوبارہ پڑھ۔ یعنی کہ بندہ معصوم دی گل تے لبیک نہ آکھے تے درجہ اسلام تو فارغ ہو جاندہ ہے، ختم ہو جاندہ ہے، خارج ہو جاندہ ہے۔ مکہ تے یہودی ہے، سرکار محمد مصطفیٰ نال بڑی محبت، بڑا پیار ہے محمد مصطفیٰ دینا۔ اللہ دے نبی انہوں بھائی کر کے بلان دے، ہے یہودی۔ سرکار محمد مصطفیٰ اعلان نبوت کرن لگے تے اس آکھیا جی تساں مینوں نا اسلام دی دعوت نہیں دے، تے اے جڑا میرے نال تہاڈا تعلق ہے نا مینوں بھائی کر کے بلاندے ہو، مولا اے تعلق میرے نال تساں تروڑنا نہیں۔ کتاب دا نام ہے انتصار ولایت، لکھن والے نے سید جعفر الزمان۔ اس آکھیا جی اے تعلق میرے نال تساں نہیں تروڑنا۔ اچھا ایک دن مکے دے لوگ بدر دے مقام تے چلے، سرکار محمد مصطفیٰ دے نال بابا جی جنگ واسطے۔ اے یہودی آیا مکے چس ویکھیا دروازے کے بند، دکانہ بند، بازار خالی، اس پوچھا لوگ گئے کتھے؟ انہاں آکھیا کہ محمد مصطفیٰ دے نال جنگ کرن واسطے مکے دے کافر بدر دے مقام تے اکٹھے۔ اس گھوڑا ٹوریا بدر دے مقام تے آ گیا، بدر دے مقام تے آیا، حق بندا اس پاسے جاندہ جس پاسے اللہ دے نبی دا لشکر۔
پاک محمد مصطفیٰ نو دسدا کہ مولا میں تہاڈی نصرت واسطے ہیں، لیکن اوتے نہیں گیا، کفار دے لشکر وچ وڑ کے لڑن لگ پے۔ کیوں؟ او جاندا ہا کہ اللہ دا نبی کائنات دے ہر ذرے تے قدرت رکھدا ہے۔ او جاندا ہا اللہ دے نبی دے سامنے کائنات انجے جویں ہاتھ دی ہتھیلی۔ اس تلوار کٹی لڑن لگ پیا، لڑدا بھی پیا ہے، صفاں پلٹ دیا پئیاں، سر کٹی کٹی کے زمین تے ڈھاندے پین، رجز پڑدا پیا ہے، میں او اکھ نہ کٹ دیواں جڑی محمد مصطفیٰ ال اٹھے، میں وہ ہاتھ نہ وڑ دے میں جڑا اللہ دے نبی ال اٹھے۔ جنگ مکی، سرکار محمد مصطفیٰ پوچھا کہ میرے بھرا دی آواز میرے کنن تے ہوندی رہی، لاش کتھے؟ صحابہ کرام نے آکھیا مولا اس کلمہ نہ ہی پڑھے۔ سرکار محمد مصطفیٰ آپ ٹرے، اپنے ہاتھوں دے نال دی لاش چائی، اپنی آباد انہوں کفن دیتا، اللہ دے نبی انہوں قبر چ لہا رہے تے مسکرا رہے۔ جدو مسکرا رہے صحابہ پوچھا مولا مسکران دی وجہ؟ سرکار محمد مصطفیٰ فرمایا مسکرا اس واسطے رہا بھی کائنات وچ کیڑی طاقت ہے جڑی ان جنت جاون تو روکے۔ جنت ہے آل محمد دی خشنودی دا نام، کیونکہ اصول دین ہی ہیں جنہاں دا قبر سوال، باقی جڑے سوالات نے او بعد وچ نے۔ جے اصول دین دا پیپر کامیاب ہویا تے پھر اللہ نے ساڈے تے فروع دین دے سوالات کرنے، کیونکہ معصوم دا فرمانے کہ سب تو پہلے بندے دا عقیدہ کامل ہونا چاہیے۔ ایک کربلا تو ایک منزل دور ایک خیمہ لگا ہوئے، خیمے دے دروازے تے ایک نیزہ ہے، نیزے دے نال گھوڑا بدھا ہے، نال ایک تلوار لٹکی ہے۔ مولا امام حسین علیہ السلام نے سرکار حبیب نو آکھیا کہ جا پتہ کر کے آ ایک خیمہ کد ہے۔ جدو آکھیا نبی پتہ کر کے آ ایک خیمہ کد ہے، اس وقت سرکار حبیب آکھیا کہ مولا ایک کوفے دے رمن والا ہے، نا ایندہ عبداللہ ہے، جو فی قبیلے نہ تعلق ہے۔ مولا فرمایا جا انہوں بلا کے لائے، انہوں آ کے پتر رسول دا پیان دی کہ آج جنت چ داخل ہوا۔ سرکار حبیب آئے آ کے بلایا، جدو بلایا نا اس آکھیا کہ میں کوفہ اس واسطے چھڑے ہے کہ میں نو پتہ چلے کہ رسول دا پتر کوفے آ رہے، کوفے چو نکلیا اس واسطے ہاں کہ رسول دے بیٹے دی آواز میرے کنہ تے نہ پوے۔ اس آکھیا اس واسطے دور پہ جانا کہ اگر رسول دے بیٹے دی آواز میرے کنہ تے پہ گی تے وقت امام دی نصرت کرنی واجب ہو جائے۔ دور اس واسطے جاندہ پہ کہ آواز پوے ہی نہ، آواز سنا ہی نہ۔ سرکار حبیب نے آکے دسیا آکھیا کہ مولا وہ تو پیاندہ ہے کہ میں اس گل واسطے دور پہ جانا۔ سرکار امام حسین علیہ السلام آپ ان دے دروازے تے پہنچے، جدو دے دروازے تے مولا مظلوم کربلا پہنچیں، مولا فرمایا آ میں تینوں دعوت پہ دینا جنت چ داخل ہو جا۔ اس آکھیا کہ مولا میرا قیمتی گھوڑا لے لو، قیمتی تلوار لے لو، اے نیزہ لے لو تو مینوں جامن دیو۔ جدو آکھیا نا قیمتی نیزہ قیمتی گھوڑا تلوار لے لو جامن دیو، امام حسین علیہ السلام فرمایا جا ٹر جا، مینوں تیرے مال دی ضرورت نہیں، میں تاں اتمام حجت کرن واسطے آیا۔ اور امام نے جڑا استغاثہ بلند کیتا ہے نا حل من ناصر ینصرنا، او اج تک جاری ہے، یعنی کہ امام دے استغاثے تے لبیک آکھن دا نا دین ہے۔ اطاعت معصوم جڑی ہے او واجب ہے، اور جو چیزاں جنہ تو معصوم نے روکے انہ تو رک جان دا نا دین ہے، اور جنہ دا رسول نے حکم دیتا ہے انہ تے عمل کرن دا نا دین ہے۔ سرکار صادق آل محمد دا فرمان ہے، مالک کائنات دا ارشاد ہے کہ ساڑھے منن والے واسطے ضروری کہ ہر صبح دعائے وارث زیارت وارث پڑھ، اور زیارت وارث پڑھ کے اپنیاں زندگیاں قائم آل محمد دی بارگاہ دے وچ ضمانت رکھ۔ اور ضروری ہے کہ سانو کیونکہ اسی دور امام زمانہ گزار دے پیاں، اور امام دی غیبت کبرا دے وچ امام دی انتظار کرن دے وچ منتظرین بن کے امام دی بارگاہ دے وچ اظہار کرنا چاہیے کہ مالک اساں تیرے منتظر ہاں۔ سرکار محمد مصطفیٰ نے دعوت اسلام واسطے خط لکھے، لو توجہ کرے آخری گل جڑا فرمان والا کام ہو گیا۔ سرکار محمد مصطفیٰ نے خط لکھے کنہاں نوں؟ مختلف مقامات تے دعوت اسلام واسطے۔
ایک خط سرکار محمد مصطفیٰ نے نجران دے عیسائیاں نو لکھیا بابا جی یہ خط سرکار محمد مصطفیٰ نے لکھوائے آن مگر لکھے گئے اس ہاتھ نالان جڑا ہاتھ ید اللہ دا مصداق ہے توجہ کرے کوشش کرے تھوڑا جا بولن دی سرکار محمد مصطفیٰ نے خط بھیجے نجران دا سردار جدا نا عاقب دے ہاتھاں تے سرکار محمد مصطفیٰ دا خط آیا اس خط پڑھیا پہلی سطر تے لکھیا ہویا بسم اللہ الرحمن الرحیم اللہ توجہ کرے پتہ نہیں کتنے بندے جنہ دی توجہ مجلس چے اے پہلی سطر تے لکھیا ہویا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ اس ہستی نے لکھی آئی جڑی خود بسم اللہ دی بعد نکتہ ہے اوہ اگو لکھے میرا نام محمد ہے میں اللہ دا سچا نبی ہاں میں اللہ دی طرف ایک کتاب لے کے آیا ایک سیدھا رستہ لے کے آیا جن دے اتے میں لوگاں نو چلن دی دعوت پہ دینا اگو لکھیا جڑا بندہ میری دعوت تے اسلام قبول کر لوے ان دی دنیا تے آخرت دا میں محمد زامنہ اگو لکھیا ہویا جڑا بندہ میری دعوت تے اسلام قبول نہ کرے تے لڑائی تے جڑ جاوے اس بندے نو سبق سکھاون واسطے مالک میں نو تلوار دیتی ہے جدا نا ہے ذوالفقار غور ہے میرے پاس سے اچھا عیسائیاں دا چھوٹا سردار ہے جدا نا ہے منذر بابا جی اے عیسائیاں دا پادری بھی ہے یعنی کہ جویں ساڈا مولوی ہوندا ہے نا مسلماناں دا انج عیسائیاں دا پادری ہوندا ہے اے کوئی بھی کام کردے ہیں نہ تے پادری دے مشورے تو بغیر نہ کردے آکے خط پڑھیا اس پادری نو آکھیا بھی گل ہے کہ خط دی تحریر تو لگ دے کہ اللہ دا سچا نبی اس کیا تیاری کریے تے چلیے مدینے سونے محمد دی زیارت کر کے آوئیے جدو آکھیا نہ سونے محمد دی زیارت کر کے آوئیے پادری آکھیا میں تینوں روکدا نہیں دو بندے مدینے بھیج جڑے پتہ کر کے آمن کہ یسرب دے والی دیاں نشانیاں کی او باندہ کیویں او اٹھیندہ کیویں او کھاندہ کیویں او پیندہ کیویں توجہ کرے یقین کر جاوے جڑا ذاکر گجرات تے تلگنگ تو ہوندہ ہے او بھی کربلا والے دا ذکر کر دے تے جڑا دا چک تو ہوندہ ہے او بھی کربلا والے دا ذکر کر دے کو ضروری نہیں بھی جڑا دا لکھ لیندہ ہے او کربلا والے دا ذکر کر دے تے تھوڑا جڑا نکا مسکین ہے او کسی ہوری دی گل کر دے نہیں توجہ کرے ذکر چ بولنا عبادت شخصیت دے سامنے واہ واہ کرن دا نا عبادت نہیں او مدینے گئے مدینے تو واپس آئے اس پوچھا بھی دسو تسی جو مدینے گئے ہو یسرب دے والی دیا نشانیاں کی نے انہاں کیا کچھ نشانیاں ایسیاں جڑیاں خود محسوس کیتیاں کچھ نشانیاں ایسیاں نے جڑیاں سانو دہلیز مصطفیٰ دے نوکر دسیاں اس کیا پہلے او نشانیاں دس جڑیاں تو خود محسوس کیتیاں اس کہ جے صحیح پوچھے نہ تے یسرب دا والی نہ تا اللہ لگ دے نہ بندہ لگ دے جدوں وہ گفتگو کر دے تے ان دی گفتگو بندے دے دل چتر جاندی ہے جدوں پلک دا اشارہ کر دے تے ایمیں لگ دے جویں قیامت دے سورج نو طلوع ہون دا اذن پیا دے یا علی او سکیا اے تو نشانیاں ہو گئی جڑیاں خود محسوس کیتیاں او سکیا او دسو جڑیاں تانوں محمد مصطفیٰ دی دہلیز دے نوکر نے دسی اس آکھیا جے سچ پوچھے نا تے سانوں دہلیز مصطفیٰ دا نوکر سمجھ ہی نہیں آئی اس آکھیا عجیب گل ہے نوکر ہوندہ ہے نوکر چیڑی گل کیڑی ہے جیڑی تانوں سمجھ نہیں آئی اس آکھیا یقین کر جا دہلیز مصطفیٰ دے نوکر دی داڑھی ہے دہلیز مصطفیٰ دی مٹی انج پی چمک دی ہے جویں عرش تے ستارے چمک دے توجہ کرے جویں عرش تے ستارے چمک دے اس آکھیا کہ میں پہنچیا تو میں اودے کول پوچھے اے دہلیز دوتے تحریر کی ہویا ہے اس نوکر آکھیا کہ میری زندگی گزر گئی ہے میں دہلیز تو اتا نظر ہی نہیں چاہیے غور ہے میرے پاس سے اس آکھیا کہ میں اودے کول پوچھا بھی دس جڑا دہلیز دے اندر رہندا ہے اودیاں نشانیاں کی اس آکھیا سا نشانیاں پوچھیاں لیکن اس محمد مصطفیٰ دی نعت سنائیے ساڑھے تے اعتراض ہوندہ ہے کہ شیعہ ممبر دے تو نعت نہیں پڑھی جاندی سانو وہ نعت ہوندی نہیں کہ صدقے انہاں چھپڑیاں تو جتے حاجیاں کپڑے دھوتے سلام اس پر جس کے پاس نہ اوڑھنا تھا نہ بچھونا تھا حلیمہ میں نو ناڑ رکھ لے پاواں گا تیریاں بکریاں نو چارہ بھی پاٹھی بنن گئے ہیں یا عاشق رسول بنن گئے ہیں توجہ ہے میرے پاس سے اس آکھیا کہ میں اندے کل پوچھا بھی 10 دہلیز مصطفیٰ دا جڑا دہلیز دے اندر رہندا اودیاں نشانیاں کی نے آدھے میں پوچھیاں تے نوسکر آکھے کہ یاد رکھ جڑا دہلیز دے اندر رہندا ہے او صادق امین طیب طاہر آمد محمود مبشر نذیر یاسین مزمل
مدثر توہا ہے، الف تو انا تو اینا کل کوثر ہے، بے تو بشیرا من نذیرہ ہے، تے تو تل کر رسول و فضل نباز نباز ہے، سے تو سمہ اور اسن الکتابہ ہے، جیم تو جاہدو فی سبیلہ ہی ہے تو حول لورینا من آیتنا ہے، خی تو ختم النبیین ہے، سین تو سراج و منیرہ ہے، شین تو شاہد و مبشر و نذیرہ ہے، سواد تو صراط مستقیم ہے، واو تو وما خلقت سما مبنیتا ولا ارضا مدیتا ولا قمر منیرا ولا شمسا مضیتا ولا فلک یدرو ولا بحر یجری ولا فلک یسری، تیری اپنی مرضی ہو سکیا اتنی تعریفہ کیتی نہیں، 10 اس ہستی ہے عیب کوئی نہیں، جس وقت ہو سکیا نا عیب کوئی نہیں ہو سکیا، تو میرے تے سوال کیتا، میں دلیل مصطفیٰ دے نوکر تے سوال کیتا، اس میری آنکھ چک پا کیا حیا کر آسمان تے اللہ بے عیب، زمین تے محمد بے عیب۔ زوار جی قانون یہ ہوندہ ہے کہ پچھلا ذاکر جدو آ جاوے پھر مسائب شروع کری دا ہے، وہ اندر آمن گے تو میں مسائب شروع کران، میں بالکل دیر نہیں لاؤں لگا، میں انتظار اچھا مہمان دا زیادہ حق کے اسی بانی ہیں روز پڑھن آلے، او سا کیا بھی پتہ لگ گیا ہے اللہ دا سچا نبی ہے، تیاری کرو تو چلیے مدینے، تو اڈی اجازت ہے گرمی چیسائیاں نٹوریے مدینے آلے پاسے، اچھا جڑا انہاں دا سردار ہے نا او دے گھوڑے اتنا زین سونے دی رکھی، وہ جڑا پادری ہے نا اس گھوڑے دیاں واگاں نپ لیں، توجہ میرے پاسے کریا، اس گھوڑے دیاں واگاں نپ لیں، کافلہ ٹر پیا، 2 قدمہ تے کافلہ پہنچیا تے جڑا وہ پادری ہے نا او دے پیر نو ٹھڈا آیا، او زمین تے ڈگا تے او دا متھا زخمی ہو گیا، بابا عنایت شاہ جی اے او دے متھے چلو پیا وگے، او دے کپڑیاں تے خون، او دے منہ تے خون، او جڑا آکے بنا انہاں دا سردار مخدوم صاحب اس آکھیا کہ میں نو پتہ لگ گیا تو زمین تے ڈگا کیوں ہے، تیرا متھا زخمی کیوں ہے، اس آکھیا جے تینو پتہ لگ گیا تے وقت میں نو گل سمجھا دے، نہ میں زندگی دوبارہ ڈگاں تے نہ میرا متھا زخمی ہوئے، اگر سارا دن بے کے اس گرمی چواوا کریے عیسائی دے جملے دی قیمت ادا نہیں ہوندی، اللہ جانے تسی کتنی ایک نوکر واسطے دعا کرو دے، جدو اس آکھیا میں نو پتہ لگ گیا تو زمین تے ڈگا کیوں ہے، تیرا متھا زخمی کیوں ہے، اس آکھیا گل سمجھا دے، نہ دوبارہ ڈگاں تے نہ متھا زخمی ہوئے، آکے بندے پاسے ویک کے آندہ ہے جس سردار محمد نو ملن پہ جانیا تو ان دے بارے دل چ غلط سوچے ہے، اوئے ہوئے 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 تو آڑی مرضی، اس آکھیا تاں تو ڈگ گئے تے تاں تیرا متھا زخمی ہوئے، بابا جی وقت میں نو گل آکھن دیو، عیسائیاں نے قانون بنا دیتا، مدینے جانا ہوئے تے نیت گھرو ٹھیک کر کے ٹرنی چاہیے، 10 محرم دی ڈیگے روس محمد دے پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی، رومن دیاں روتی ہیں رومن دے موسم ہیں رومن نال مقصد ہے، دوسرا دن نے صفحہ ماتم بچھئے چاند نظر آیا ہے تے سادات دی علی دیاں دھیاں مہمان ہیں، صادق آل محمد دا فرمان ہے جتے صفحہ ماتم بچھ دیئے نا اتھے میرا رات رومن آلہ دادا پھپیاں تے بہنہ دے نال تشریف لے ہوں دیں، میں بسم اللہ کران ایمیں میرے مولا نانے دی زریت اٹھیں اپنے حجرے چ داخل ہوئیں وین پہ کرنا، بابا جی اگے جدوں میں میرے مولا گھر آونا نا تے سب تو پہلے سینے دے تعویز نو سینے تے سما وینا، بہن دے نال وکھرے بے کے دین نو مکمل کرن دیاں گلاں کرنا، آج میرے مولا نے دھی نو سینے تے نہیں سمایا، اپنے حجرے چ گئیں، نانے دا امامہ پائے، نانے دی ابا پائیے، نانے دی کبا پائیے، اسائے موسیٰ چاہ کے مولا مظلوم کربلا دروازے دے پاسے ٹر پین، پئیے آلیہ سین دی نگاہ نہ لین نہیں سملے، ابالے قدم چاہ کے قریب آئیں، دروازے تے آ کے بھرا دی ابا وچ ہاتھ پائے، ایویں میری سین دی آواز آندی ویر حسین کن وینے، فرمایا مینو دربار وچ ولید بلائے، اس وقت میری سین دی آواز آندی بھرا حسن دے جنازے دے تیراں تو بعد میرے نانے دی امت تو اعتبار اٹھ گئے، اکلہ نہ جاون دے سا، جدو آکھے نہ اکلہ نہ جاون دے سا، ادو اونو محمد این میری سین بھرا دی آباد دامن قابو کر دی گئی ہے، مسلم بن نقیل این آباد دامن قابو کر دی گئی ہے، عبداللہ عبیداللہ جعفر تیار این میری سین آباد دامن قابو کر دی گئی ہے، جوانہ ماتمیوں ہاشمی اندر این میری سین آباد دامن قابو کر دی گئی ہے، ڈٹھے نا جناب لبابہ خاتون جلدی دے نال اٹھے نوتھائیں جتے سرکار عباس مسلح تے بیٹھے آن، قریب آ کے ہاتھ جوڑ کے آندے مسلح چھوڑ سامنے ویک بھرا ویندے بھین ونجن نہیں دین دی، میں بسم اللہ کرا بھرا ویندے بھین ونجن نہیں دین دی، ایمیں سرکار عباس قریب ہیں، جویں جو مولا عباس ہیں نا میری سین بھرا دا دامن چھوڑ کے آندے جا ٹور ونج میرا زامن آگے، ایمیں میری سین مولا عباس دے کندے نال منہ لا کے آندے نے عباس میرے بھرانو اکلہ نہ چھوڑیں،
میرے مولا دربار دے پاسے ٹرن جدو دربار کبیر قریب آیا میرے مولا دی آواز آندی ہے کوئی میرا رشتہ دار میرے نال دربار اچ نہ آوے او ماتمیاں جویں جو چند قدم ٹرن نہ مولا قدماں دی آہٹ محسوس ہوئی ہے مڑ کے ڈٹھا کی یہ سرکار عباس دیاں نگاہاں میرے مولا دی نلین عصمت ہیں ایویں میرے مولا ڈیک کے اندر عباس میں منع نہیں کیتا میرے نال دربار اچ کوئی نہ آوے اس وقت مولا غازی دی آواز آندی ہے مولا تساں آکھیا میرا رشتہ دار کوئی نہ ہوئے جڑے دروازے تے رک گئے نہیں کوئی تیری بہن دا پتر ہے کوئی تیرے بھرا دا پتر ہے میں تا تیرا نوکر ہاں اس وقت میرے مولا دی آواز آندی ہے انج نہ آکھ تو میرے بابے دیاں شکلاں آلائیں میں بسم اللہ کرا میرے مولا دی آواز آندی ہے دروازے تے کھڑ ونجو جدو میری آواز بلند ہوئے نا وقت اندر داخل ہوئے میرے مولا اندر داخل ہوئے کمینے خط پیش کیتا ہے میرے مولا دی آواز آندی ہے تیری تسلی واسطے پڑھ داں لکھیتا شام اچے میں مدینے بہ کے پڑھے میرے مولا دی خط نظر پئیے نا پہلی سطر تے لکھیا یا بیعت کر یا وطن چھوڑ میرا پڑھنا سوکھ ہے توڑا سننا سوکھ ہے شہید متیری آکھے جتنا امام نو بیعت کرنا اوکھا نہ اس تو زیادہ وطن چھڑنا اوکھا کیوں میرے مولا دے نال او بھیڑا موجودان جنہاں دا سر ننگا ہوئے آتے سورج پردہ کر جاوے ہاں میں بسم اللہ کرا ایمیں میرے مولا نے فرمایا کہ میرے جیسا اس جیسے دی بیعت نہیں کر سکدا اس وقت ایک کمینہ وضو پیا کردہ اس ایمیں اشارہ کیتا ہے اس کیا سونا موقع لب گیا انہیں رسول دا پترہ کلہ آگیا جے بیعت کر دے تے بیعت کراؤ نہیں تے سر قلم کرو اس وقت میرے مولا دی آواز آدھی ہے او یبنا زرکا تیرے تے اللہ دی لانت ہوئے او نیلیاں اکھیاں لی ماں دا پتر کہیں دی جرت میرے سر دا نہ چاہے دروازے تے مولا سجاد دی آواز آندی ہے چاچا اندر سر تک نوبت پہنچ گئی ہے دروازے تے سرکار وفا نعرہ تکبیر بلند کیتا ہے اللہ اکبر جڑا سب تو پہلے آیا ہے نا او حسن دا یتیم ہے ایویں جناب قاسم دی آواز آندی ہے چاچا دربار چو بیٹھے نے جنہ میرے بابے دے جنازے تے تیر مارے آن چاچا مینو اجازت دے میں پچھا بیعت کیویں منگی نے میرے مولا دی آواز آندی ہے اوسلو میرا بچڑا یا کنڈ پچھو آواز آندی ہے بابا میں تیرے نانے دی شکل آلا اکبارا میرے مولا دی آواز آندی ہے اوسلو میرا بچڑا یا سجوں آواز آندی ہے ماما میں اونا کھپوں آواز آندی ہے ماما میں محمد او جوانو جی میں جو مولا اکبر دی نظر مولا سجاد تے پئیے حالت کیڑی ہے وجود کبدہ پہ علی زین العابدین دا ہمیں میرے مولا اکبر دی آواز آندی ہے بابا سامنے ویکھ میرا ویر سجاد جی میں جو کریم کربلا نے ڈٹھے مولا سجاد دی آواز آندی ہے بابا میں تیرا علی پترا مینو اجازت دے کربلا بھویں پابندیاں لالویں اس وقت کریم کربلا دی آواز آندی ہے حوصلہ میرا بچڑا تو ایتھ نہیں لڑنا تو شام وجڑا ہے تیری منزل اوکھی ہے میں بسم اللہ کرا جی میں جو میرے مولا دی نظر مولا غازی تے پئیے حالت کیڑی ہے کہیں ویلے سجے لڑ دین کہیں ویلے کھبے لڑ دین ہمیں کریم کربلا مولا اکبر دے کانچ کو گل کیتی ہے مولا اکبر دروازے دے پاسے ٹر پن زوار جی میں جو دروازے دے پاسے ٹرین مولا عباس دی آواز آندی اکبر الیہ چاچا سڑیں دئی مولا اکبر قریب این میرے مولا دی آواز آندی اکبر او پیوئی میں تیرا استادا منت لا ڈسا بابے آکھا گئی مولا اکبر دی آواز جے کہیں ویلے بابے دو ڈین دین کہیں ویلے چاچے دو ڈین دین کریم کربلا دی آواز آندی اکبر ڈسا چھوڑ مولا اکبر دی آواز آندی چاچا مینو بابے آکھے جدو میرے چہرے تے جلال آوے تیری پھپی زینب سامنے آوے جلال موکویں دینا اکبر جدو تینڈے چاچے دے چہرے تے جلال آوے تینڈی بھین سکینہ آوے جلال مکویں دین چاچا بابے آکھے بھین برکا پویا مولا غازی دی آواز آندی ہے میرے جونیا دربار نہ بلا میں ٹور ونجنا ہے او سرول ونجنا ہے بٹی مروم پڑ دے ہوں دے آن جڑا تیاری تے نہیں روندا او لتھے برکیاں تے بھی نہ روے علی دیاں دھیاں مک گئیاں ہیں جدو گھر تو باہر قدم آیا
میں بسم اللہ کرا ہوگی میرے حصے دی عبادت رو پیو میں غریب واسطے دعا کرے جوانہ ماتمیاں اتنے تک جناب مسلم ابن عقیل قریب ہے نا رومن آلے ہو جناب مسلم دی آواز آن دیا مولا اے ڈساں کمینے خط کی لکھے میرے مولا دی آواز آن دیا لکھ دا پہ بیعت کر یا وطن چھوڑ جناب مسلم دی آواز آن دیا مولا تسی یزید نو خط لکھو ان واقعو اپنی ساری فوج لے کے مدینے دے باہرو آ جاوے مولا تسی تے اکبر محمد بن کے کرسی تے بوے میں نو تے غازی نو اجازت دے وے وقت میں ویکھنا بیعت کیویں منگینے آواز آن دیا مسلم میں بطول دا پتران کیویں مہمان نو گھر بلا کے مارا آخری جملہ جوانا ماتمیاں قطار دے وچ ہاشمی دربار تو واپس ولینا جڑے ویلے گھر داخل ہوئے دلیز اسمت دے اندر قدم رکھے باوا جی دروازے دے اتے شریکت الحسین ملکت الشام ام المصائب مرومت المسرات وارث ویے الہی علی حسین کھلوتے ہیں جی میں جو بھرات نظر پہ چراغ بلند کیتے دعا ڈیتی ہے جوانوں مسلم ہیں دعا ڈیتی ہے جوڑی آئیں دعا ڈیتی ہے ساردتا جائے دعا ڈیتی ہے جی میں جو مولا غازی اندر داخل ہوئیں صداد کل معافی مانگ کے جملہ پہ پڑھنا میری سین دے ہاتھی چو چراغ جھن پہ اکلہ چراغ نہیں جھنا آلیا سین دے سار تو چادر جھنیے حبش دی ملکہ دی آواز آن دی بچڑا چادر سنبھالا اس وقت میری سین دی آواز آن دی اممہ عباس دیاں رنیاں یا آکھاں پیا دس دیاں نہ میری چادر نہیں بچ دی میں شام ونجنا ہے میں بسم اللہ کرا آخری جملہ کری میں کربلا اپنے حجرے چاہ کے بہ گئے نا ذاکر پردین 27 رجب نو جناب عبداللہ ابن جعفر تیار دربار نال گئے نا 28 رجب نو کیڑی مجبوری آئی جو جناب عبداللہ ابن جعفر تیار بیمار پڑ گئے دروازے تے نہ آ سکے جناب عبداللہ قریب آئیں تے دیکھ کے آنے نے رسول دا بیٹا اے ڈسا کربلا کہیں کہ جانا ہے اے جملہ ماما تے بہنا واسطے پردہ پیا اور کوئی روے یا نہ روے تسی وین لازمی کرے متا توڑے موڑے دے نال شام دی ملکہ آئی ہوئے جنہ جولی آج پتر نہیں مولا زندگی آلے بیٹے عطا فرما میں دیکھ کے جناب عبداللہ دن مولا کربلا کہیں کہ جانا ہے زوار جی میرے مولا دی آواز آن دی عباس اکبر قاسم سجاد تے اسگر جانے جیڑے ویلے اسگر دا نام آئے جناب عبداللہ دی آواز آن دی مولا اسگر ماں دے بغیر کیویں ویسی اس وقت میرے مولا دی آواز آن دی عبداللہ اسگر دی ماں نال جانے جناب عبداللہ دی آواز آن دی مولا علی دی نوتے گھر تو باہر اس وقت کریم کربلا دی آواز آن دی علی دیا نو نہیں علی دیا دھیاں بھی نال وجڑا ہے جناب عبداللہ دی آواز آ دیا اور سارا دے میری کمر ٹوٹ گئی